دے پاسے نال سید سجاد ہوئے روانہ لیا علیوں ولی اللہ دے سمجھوتا نہ کرنا لیا جوانا تیری منت کرے نا مر جاؤں زندگی میں جوانا حسین کی عزاداری نہ چھوڑی رب دی نماز نہ چھوڑی تیری میری بڑھنی سوکھے حسین پتران دے کٹے ہویاں جنازے چاہتے اللہ اکبر کرا گئے جوانا قاتلہ دے کتھو مارا اے سارا زخمی ہے تے قاتلہ